اسلام علیکم کیا حال ہے دوستو میں تھوڑا بھرا یاسر عباس امان تو سا دے تے پے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج اج مدد دار تے پیاری ویڈیو شروع کرن تو پہلے پہلے امان سٹار کمار جلدی جلدی سبسکرائب تاکہ نئی ویڈیو تک پہنچ رہے تا کیونکہ جشن پاک اج ویڈیو دے وچ لکھنے پے تو انشاءاللہ تو ساری ویڈیو نال جڑا رہنا تو شروع تو اخر تک لازمی رکھے سو کیونکہ میرے بھائی بہن دوست وی ہیں پے انہاں جن میں کال کیتے یاسر بھائی تو سا میرے جشن دا ولاگ لازمی بنانے میں کہ ہر صورت بنائے سو کیونکہ بھائی جان دوستاں ساری ویڈیو ساری دیکھنی ہے کیونکہ جڑا 15-20 منٹ دا پارٹ ہون کیونکہ جشن دا پروسیس دا لمبا اس مختصر کر کے دکھے سو تا کو تے ان دے وچ 5-6-7 منٹ دا ویڈیو کر کے اس جڑا اگلا نیکسٹ پارٹ ہو سی تو اگلی ویڈیو تا کو دکھے سو انشاءاللہ ساری ویڈیو تو لازمی دیکھنی ہر صورت تے چلتے ہیں جشن کی جانب کیونکہ دوستو رات دا ٹائم ہے جشن تو چلتے ہیں ویڈیو کی جانب جی ہاں جی ہاں غم خار امیر کو حق تے من جا جنت چاہندا ہے ہن سن کے دیوان جڑے مقروض ہیں جنہ دے کردے ہیں سردارا مدینے والے سیدنا لجپالا انہاں لجپالی کیتی تے تسیں سید سردار اے نوری بادشاہ دی اولاد اے تے ای رات دا صدقہ جڑے مومنین یا سید آئے کھڑن سارے جھولیاں بھر کے وچن ہاں بھائی یہ 14 ہیں زندگی ہوئی زندگی جیو جیو اے
سب سمجھو